چھٹیکے، دیوانہ رقیبا ہویا کی کہ غریبی دے طوفاناں وچ چھٹیکے وی میں زندہ ہاں۔ بھائی جان توجہ کرنی ہے، غریبی دے طوفاناں وچ چھٹیکے وی میں زندہ ہاں۔ نشیمن لڑھ گیا ہے میرا، میں ہک بے گھر پرندہ ہاں۔ میری پلکاں تے ہر حسرت نمانی آ کے مر گئی ہے، میرے ہوٹھاں تے نبیاں دی کہانی آ کے مر گئی ہے۔ میں دسنا اے زمانے نوں جو کتنے بھار چائی وتناں، کیویں سر تے میں یک طرفہ کسے دا پیار چائی وتناں۔ بڑا خوش بخت ویلا ہا جداں او ہمسفر بنیا، مگر او ہمسفر میرا بڑا ہی مختصر بنیا۔ نہ میں اس نال گل کیتی، نہ اس میری در نگاہ کیتی، اسے مغرور پن اس دے میری زندگی تباہ کیتی۔ او جس جا تے وداع ہویا، اللہ واسطے بھاویں بھائی جان، جی جان، بسم اللہ، اللہ سلامت رکھے بھائی جان، میری محنت ضائع نہیں کرنی، سائیں اتھائیں توجہ کرنی ہے، اتھائیں توجہ کرنی ہے بھائی قاسم۔ غریبی دے طوفاناں وچ چھٹیکے وی میں زندہ ہاں، نشیمن لڑھ گیا ہے میرا، میں ہک بے گھر پرندہ ہاں۔ میری پلکاں تے ہر حسرت نمانی آ کے مر گئی ہے، میرے ہوٹھاں تے نبیاں دی کہانی آ کے مر گئی ہے۔ میں دسنا اے زمانے نوں جو کتنے بھار چائی وتناں، کیویں سر تے میں یک طرفہ کسے دا پیار چائی وتناں۔ بڑا خوش بخت ویلا ہا جداں او ہمسفر بنیا، مگر او ہمسفر میرا بڑا ہی مختصر بنیا۔ نہ میں اس نال گل کیتی، نہ اس میری در نگاہ کیتی، اسے مغرور پن اس دے میری زندگی تباہ کیتی۔ او جس جا تے وداع ہویا، اتھائیں ڈیرے جما چھوڑے، اسے جاگیر وچ زندگی دے باقی ڈنگ نبھا چھوڑے۔ میری کلی دے کولوں، بار قاسم، میری کلی دے کولوں جد کدی اس دا گزر ہوندا ہے، ہمیشہ ہم قدم اس دے کوئی پھردا بشر ہوندا ہے۔ میری اکھی چوں ہوندی، اللہ واسطے بھویا ہے، میری اکھی چوں ہوندی ہے کیویں برسات کی جانے، اوئے او سنگتی لین لاڈاں دا میرے جذبات کی جانے، او سنگتی لین لاڈاں دا میرے جذبات کی جانے۔ ہن راوی والے توجہ کریا ہے، او سنگتی لین لاڈاں دا میرے جذبات کی جانے۔ میں اپنے دل دی غلطی نوں، بھائی مصطفیٰ بھوے، میں اپنے دل دی غلطی نوں وفا دا مرتبہ دتا ہے، میں مٹی دے مجسمے نوں خدا دا مرتبہ دتا ہے۔ مینوں اپنے مقدر تے ایہو ارمان ہے یارو، میری غزلاں تے نظماں دا جیہڑا عنوان ہے یارو، میں جس باجھوں، میں جس باجھوں کسے کیتے نگاہواں تاندا وی نہیں، میں جس نوں ویکھ کے جینا، مینوں جاندا وی نہیں۔ بسم اللہ، بہت شکریہ قبلہ۔ مہربانی۔ سائیں توجہ کرنی ہے، دیوانہ رکھی۔ بسم اللہ۔ سائیں بہت نوازش۔ میں جس نوں ویکھ کے جینا، بسم اللہ حضور، جی بسم اللہ جی، میں جس نوں ویکھ کے جینا، او مینوں جاندا وی نہیں۔ میں عاقب جرم کیتا ہے، توجہ کریا ہے، دیوانے رقیب دی گل ہوندی پئی آئی۔ سائیں میں اس نوں جاندا وی نہیں، میں عاقب جرم کیتا ہے، ودا خود نوں سزا دینا۔ اوہدے کھریاں تے سر رکھ کے فقط اتنی صدا دینا، جنہاں دے نال نت نبھدی، جنہاں دے نال نت نبھدی، اوہدی رنگین شام ہووے، اور رقیباں دے مقدر نوں میری طرفوں سلام۔ رقیباں نوں، جی بسم اللہ، بہت شکریہ میرے بھتیجے اور میرے بھرا غلام مصطفیٰ دا، ہارون فیصل ہوراں دی حوصلہ افزائی۔ بھائی، اللہ تہانوں سلامت رکھے۔ رقیباں دے مقدر نوں میری طرفوں سلام۔ جتنا مشاعرہ پڑھیا گیا ہے تے جتنا مشاعرہ ہے، میں آپدے بیٹے دی نذر کرنا، ہارون فیصل دی، پلیز۔ Please, sorry to say, اس گلوں بھئی میرے مہمان آئے ڈیرے چ، اور ہارون فیصل انہاں دی خدمت کردا پیا، تے میں انہوں آکھیا بھئی توں وی یار نا بتھنے چ آ جا۔ او آ گیا میری وجہ نال، لیکن انہیں بڑا انجوائے کیتا ہے۔ میں اوندا تھینک فل ہاں۔ توں وی نا، توں چاچا ہے، تے اینوں ایویں ہی۔